بسم اللہ الرحمن الرحیم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما او كما قال صلى الله عليه وسلم انا خاتم النبيين لا نبي بعدي ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا او دو کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور آقا دیا نوکر لئی ساڑی جان بھی حاضر گئے مدنی دیا نوکر لئی ساڑی جان بھی حاضر گئے گستاخ دلئی لوگو تلوار ضروری ہے گستاخ دلئی لوگو تلوار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور دے تن دیا لیراں وی صدیق نے دسیا ہے دے تن دیا لیراں وی صدیق نے دسیا ہے دے تن دیا لیراں وی صدیق نے دسیا ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ہر قسم دی تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذات گرامی زی وقار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں
واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ عقیدہ ختم نبوت بنیادی عقائد دے اندر شامل، اس عقیدے دا دفاع اپنے دین دا دفاع ہے، اور اگر انسان دا عقیدہ ختم نبوت محفوظ نہیں تو دا دین محفوظ نہیں۔ یہ ایسا عقیدہ ہے کہ اس عقیدے نو اللہ تعالی نے عالم ارواح دے اندر انبیاء کو لو منوایا۔ یہ ایسا عقیدہ ہے کہ اس عقیدے دا اظہار قبر دے اندر بھی ہوئے گا، حشر دے اندر بھی ہوئے گا۔ جدو بندہ قبر میں جاندے ہر بندے کو تین سوال ہونے، انہاں تینہ سوالوں میں ایک سوال ہوئے گا، من نبیوں کا، تیرا نبی کون؟ تے جنہیں نبی پاک علیہ السلام نو آخری نبی بنیا اوہی کہے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ قادیانی مرزائی مرزے نو نبی منن والے اور مرزا وہ بھی قبر وچ گیا ہے، وہ دے کڑوں بھی سوال ہویا ہونا ہے، کیوں بھی ہر بندے کڑوں سوال ہے۔ دو ہی جواب ایک جواب دے وے جنہیں دنیا تے رہ کے نبی پاک دی فرما برداری تابعداری کی تھی، وہ کہے گا میرے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تے جنہیں بغاوت نہ فرمانی کی تھی وہ کہے گا ہا ہا لا ادری، میں نہیں جانتا، ہائے افسوس میں نہیں جانتا۔ ہن نبی پاک علیہ السلام دے آ جان دے بعد جیڑا بھی بندہ دنیا تو جاندا ہے قبر دے اندر او دے کولوں سوال ہوندا ہے کہ تیرا نبی کون ہے؟ مومن ہے تے کہندا ہے نبی محمد، بے ایمان کافر ہے تے کہندا ہے لا ہا ہا لا ادری، میں نہیں جاندا۔ ہن مرزا بھی گیا ہونا ہے قبر دے اندر تے او دے منن والے بھی مردے نے، انہاں دیاں بھی قبراں بندیاں نے۔ ہن دو ہی گلاں نے، عقیدہ سمجھن واسطے بڑی اہم بات ہے۔ یا تے اوتھے کہنا پینا نبی ایک کدوں کیا جائے گا جدو بندے دا دنیا تے رہ کے عقیدہ ختم نبوت مضبوط ہوئے گا، تے جنہیں اس عقیدے دا انکار کیتا او قبر دے اندر اس عقیدے دا اظہار کر سکدا؟ بولو بس انی گالی کافی ہے۔ منکرین ختم نبوت واسطے اکو سوال ہی کافی، عقیدہ ختم نبوت سمجھن واسطے ایک سوال ہی کافی ہے۔ دو ہی گلاں نے، یا تے نبی پاک نو آخری نبی مننا پینا تے یا پھر جڑا دوسرا طبقہ ہے وہ کون ہے؟ کافر ہے۔ کون ہے؟ کافر ہے، مرتد ہے، بے ایمان ہے۔ او دا اسلام نال تعلق پاویں انہاں دی اذاناں ساڈے ورگیاں ہون، نمازاں ساڈے ورگیاں ہون، ذکر و اذکار ساڈے ورگے ہون، تلاوتاں عبادتاں ساڈے ورگیاں ہون، انہاں دا اسلام نال تعلق بندہ مسلمان ادو ہی رہندا ہے جدو بندے دا عقیدہ ختم نبوت مضبوط اور محفوظ ہوئے۔ حضرات آئیے اس عقیدے نو انشاءاللہ میں کچھ احباب دے سامنے بیان کرنا ہے، دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ علماء کرام نے لکھے ہے
کہ نبی پاک علیہ السلام دی ختم نبوت دیاں تقریباً قرآن پاک دے اندر 100 دے قریب آیات نے اور 200 دے قریب نبی پاک دیاں حدیثاں نے لو میں انشاءاللہ کوشش کرانگا بطور برکت تو انہوں کو 10-15 ایتاں تے قرآن پاک دیاں سناما عقیدہ ختم نبوت دے کیونکہ تو اشارے نبی پاک دی ختم نبوت دے پہرے دار ہو چوکی دار ہو تے سونے دی ختم نبوت دا ذکر سن کے سواڈا سینہ ٹھنڈا ہوئے گا ایک ذکر ختم نبوت دا دوسرا اللہ دے قرآن دیاں ایتاں انشاءاللہ سینہ ٹھنڈا ہوئے گا ایمان تازہ ہوئے گا بڑی محبت نہ اللہ دا قرآن سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون فرمایا سنیا سی تانوں کائنات دے لوگاں واسطے بشیر اور نذیر بنا کے بھیجیا لیکن اکثر لوگ نہیں جانتے جدوں پوری کائنات دے لوگاں دا ذکر آ گیا پھر اس باب دا پتہ چلیا نبی پاک ساری کائنات دے لوگاں واسطے رسول بن کے آئے نے ساری کائنات دے لوگاں واسطے رسالت دا پیغام لے کے آئے نے اللہ دی توحید دا پیغام لے کے آئے نے آیت نبی پاک دی ختم نبوت دا پرچار کر دی نظر آن دیئے دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تو انہوں پہلے بھی کئی مرتبہ دسیے اللہ تعالی نے قرآن پاک دے اندر کئی ایک مرتبہ کئی ایک مقامات اللہ دے قرآن دے اندر لفظ کو لائے کہ جتے بھی لفظ کو لائے اللہ تعالی نے کو مسئلہ سمجھائے کہتے اللہ تعالی نے کل نال توحید سمجھائیے کہتے اللہ نے کل نال غیرت سمجھائیے کہتے اللہ تعالی نے کل نال پردہ سمجھائے کہتے اللہ تعالی نے کل دے نال اخل بیت دی محبت دسیے کتے اللہ تعالیٰ نے کل دن شرک تو منع کیتا ہے کتے اللہ تعالیٰ نے کل دن کائنات دے لوگوں اتباع مصطفیٰ دا پیغام دیتا ہے کتے اللہ تعالیٰ نے کل دن میرے پیغمبر دی ختم نبوت بیان کیتی ہے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا فرمایا سونیا کائنات دے لوگاں نوں کہہ دیو یا أَيُّهَا النَّاسُ إِنِّي رسول اللہ علیکم جمیعا اللہ نے کائنات دے لوگاں دا نام لے کے اپنے پیغمبر نو حکم فرمایا سنیو کہہ دیو اللہ اکبر میرے رب نے اپنی عبادت دا حکم دیتا تے ساری کائنات دے لوگاں نو مخاطب کیتا جے نبی پاک دی رسالت دا ذکر کیتا تے ساری کائنات دے لوگاں نو مخاطب کیتا یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا اے آیت دس دیئے جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہے جتوں تک خدا دی خدائی ہے اتوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہے یا ایوہ الناس انی رسول اللہ فرمایا سنیا کہہ دیو اے لوگو میں توڑے سارے اندر رسول بن کے آیا اللہ نے اعلان کیوں کروایا پہلے کو نبی آیا کسے بستی دا نبی بن کے آیا وہ کسے شہر دا نبی بن کے آیا وہ کسے علاقے دا نبی بن کے آیا وہ کسے قوم دا نبی بن کے آیا کوئی کسے ملک ایک ریاست دا نبی بن کے آیا میرا
تیرا نبی آیا سارے جگ دا نبی بن کے آیا اللہ اکبر اللہ دوسری بات دے نبی آندے رہے نے انہاں تے جان دے نال انہاں دی نبوت دا سلسلہ رک گیا ہے میرے پیغمبر اڈ تو 1450 سال پہلوں اس دنیا تو رحلت فرما گئے نے آپ اپنے روضہ پاک دے اندر برز کی زندگی گزار دے پہنے اس زندگی دا سانو نہیں پتا رب نو پتا ہے لیکن میرے پیغمبر دی کائنات دے لوگوں ذات موجود کوئی نہیں لیکن نبی پاک دی نبوت تے رسالت دا سلسلہ قیامت تک چلدا رہے گا اے میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت اللہ دا قرآن بیان کر رہی ہے ایک اور مقام اللہ فرماتے ہیں تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت ذات جن نے اپنے بندے تے فرقان یعنی قرآن نازل کیتا تاکہ جہان دے لوگاں نو ڈرا دیتا جائے آگاہ کر دیتا جائے پوری کائنات دے لوگاں واسطے میرے پیغمبر تشریف لے کر کے آئے اللہ اکبر اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا فما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا سنیا سا تانوں جہانہ واسطے رحمت بنا دیتا ہو یہ بھی میرے پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے آئیے ایک اور مقام اللہ دے قرآن دا سماعت کرنا سینہ ٹھنڈا کرنا آئیے اللہ دے قرآن نو سن کے امام تازہ کر دیا جانا فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون دوسرا مقام فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون تیسرا مقام فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا فرمایا سی اپنے پیغمبر نو اپنے رسول نے اس واسطے بھیجئے ایسا دین دے کے بھیجئے جس دین دا سارے دیناں تے غلبہ ہو جائے سارے مذہباں تے غلبہ ہو جائے فرمایا پاویں کافر نا پسند کر دینے پاویں مشرک نا پسند کر دینے لیکن نبی پاک دے دین دا علم بلند رہے گا اللہ نے اس دین نو غلبہ عطا کرنے اے سارے دیناں تے میرے پیغمبر دے دین دا غلبہ نبی پاک دی ختم نبوت دی دلیل ہے اللہ اکبر اللہ ایک اور مقام سماعت فرمانا سینہ ٹھنڈا کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے اپنے پیغمبر دے قلب اطہر دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے ہیں والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون فرمایا وہ لوگ جڑے ایمان لے کر کے سنیا او دے تے ایمان لے کے آئے جڑا اسی تواڈے تے نازل کیتا تے تواڈے تو پہلے نبیاں تے نازل کیتا تے آخرت تے یقین رکھ دے نے ہن اللہ تعالی نے نبی پاک تے جو نازل کیتے او دا بھی ذکر کیتا تے جڑا آپ تو پہلے نبیاں تے نازل ہویا او دا بھی ذکر تے آپ نے اللہ نے قرآن پاک نے اندر فرمایا سنیا لوگ آخرت تے یقین رکھ دے نے اگر نبی پاک دے بعد کوئی نبی آنا ہوندا تے اللہ کہندے پہلے تے بھی ایمان رکھ دے نے تے بعد آلیاں میں تے بھی بولو اے ذکر آیا اے دے تو پتہ چل رہا ہے نبی پاک دے آن دے بعد ان آخرت دا دن آنا ہے نبی آنا ہن قیامت آنی ہے کو نواں نبی آنا نہیں آنا لو ایک اور مقام رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے قلب حضرت قرآن پاک نازل فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا۔ فرمایا نبی اسی تو انو شاغت بڑھایا، مبشر بڑھایا، نذیر بڑھایا، داعی اللہ بڑھایا، سونے اسی تو انو چمک دا گویا سورج بڑھایا، ہساں تو انو چمک دا گویا سورج بڑھایا۔ جدو سورج چڑھ جائے تے پھر روشنیاں دی لوڑ رہندی، ہن میرے پیغمبر دی ختم نبوت دا سورج طلوع ہو گیا ہے، نبوت دی ضرورت کوئی نہیں۔ میرے پیغمبر علیہ السلام خاتم النبیین بن کے آئے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا سونیا اٹھ دے دن تواڈے تے اسی تواڈا دین مکمل کر دیتے تے اپنی نعمت نو پورا کر دیتے تے تواڈے واسطے پسند کیتے تے دین اسلام پسند کیتا ہے۔ دین بھی مکمل تے نبوت بھی، دین بھی مکمل تے نبوت بھی مکمل۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دا آخری مقام سناواں تے میں تانوں کو 10-15 حدیثاں سنا کے گل لگے چلاواں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اخذ اللہ میثاق النبیین لما آتیت من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ اللہ تعالیٰ نے عالم ارواح کے اندر تمام نبیاں دیاں روحاں نو کٹھیاں کیتا ہے، سارے نبیاں دیاں روحاں نو کٹھیاں کر لیا۔ اللہ فرماندے نے میرے نبیوں میں تواڈے سر تے نبوت دا تاج رکھ دیواں۔ اج ختم نبوت دی گل کل 7 ستمبر گزری ہے، پورے پاکستان دے اندر بھابیاں دیوبندیاں بریلویاں اللہ اکبر ختم نبوت دا دن، عقیدہ ختم نبوت دا دن منائے، جلسے کیتے نے، کانفرنساں کیتیاں نے۔ ایک جلسہ تیرے پاکستان دے اندر ہوندہ ہے ختم نبوت دے عنوان تے، ایک جلسہ ہو رہی ہے عالم ارواح دے اندر ہو رہے تے عنوان ختم نبوت دے۔ آج ختم نبوت دا عنوان بیان ہوندے، کوئی جناب خطیب لاہور تو آندے، کوئی گجرالے تو آندے، کوئی کتوں آندے، جی تسی کی بیان کرنے؟ عقیدہ ختم نبوت بیان کرنے، نبی پاک دی ختم نبوت دا تذکرہ کرنے۔ میں قربان جاواں آج جلسہ ہو رہی ہے، کانفرنس ہو رہی ہے، اللہ اکبر اللہ سن والے رب دے نبی نے ختم نبوت دے جڑا بیان کرن والے عرشاں والا رب، ختم نبوت دا کی دا بیان کرن والا عرشاں والا رب۔ اللہ فرماندے نے میرے نبیوں میں تواڈے سر تے نبوت دا تاج رکھ دیواں، تسی دنیا تے چلے جاؤ اپنی نبوت تے رسالت دا سکہ چلا رہے ہو۔ اس دوران میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ثم جاءکم رسول، پھر ساڈا رسول آ جائے، پھر آمینہ دا لال آ جائے، پھر عبداللہ دا چن آ جائے، پھر صدیق دے آقا آ جان، پھر بلال دے پیر آ جان۔ اللہ اکبر اللہ پھر تساں کی کرنے؟ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ۔ تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے، تسی اپنیاں رسالتاں چھڑ دینیاں نے۔ اللہ جی کی کرنے؟ فرمایا نبوتاں چھڑ کے میرے پیغمبر تے ایمان لے کر کے آنے، میرے پیغمبر دیاں مدداں کرنیاں نے۔ اے میرے نبیو میں نو دسو نا کیا اس باب دا اقرار کر دیو؟ سارے کہندے نے قالو
اقررنا قالوا اقررنا قالوا اقرر اللہ جی اسی سارے اقرار کرنے آؤ اسی اپنیاں نبوتاں نہیں چلاوانگے اللہ اکبر اللہ تیرے نبی دے تابع ہو جاوانگے تیرے نبی تے ایمان لے کر کے آوانگے ان گل سمجھانا چاہنا میں وہ جڑے نبی سن او عالم ارواح دے اندر موجود سن نہ وعدہ کیتا سی پھر نبی اپنے وعدے تو مکر سکدا اے نبی نالو وڈا وعدے دا وفادار کوئی ہو سکدا اللہ نے عالم ارواح دے اندر اپنے نبیوں کو وعدہ لیا پھر اس وعدے دی تکمیل کروائی اللہ اکبر اللہ معراج والی رات اللہ فرماتے ہیں سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا غولہو نوریہو من آیاتنا انہو هو السمیع البصیر فرمایا پاک ذات جنہیں اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک نبی پاک فرماتے ہیں میں پہنچیا مسجد اقصی دے اندر اتھے باقی نبیاں اپنیاں سواریاں بنیاں میں بھی اپنی سواری نو بن دیتا ہے اے نبی سبا بڑھا کے کھڑے نے نبی 17 بڑھا کے کھڑے نے اے آج سوچاں وچ گم نے کون ہے جڑا آج امام الانبیاء بنے گا کوئی کہندا ہے آج آدم امام الانبیاء بنن گے کوئی کہندا ہے نوح پیغمبر امام الانبیاء بنن گے کوئی کہندا ہے آج ابراہیم پیغمبر امام الانبیاء بنن گے لیکن جدوں امامت دیاں واریاں آئیاں جبریل نے میرے محبوب دی کلائی تو پکڑے مصلی امامت تے کھڑا کیتے تے قیامت تک آن والے لوگاں نوں دسے جتھے سونا محمد ہوئے تے کو نبی بھی مصلی تے کو لو سکدا ہوتے کوئی نبی بھی مصلی تے نہیں جے کھلو سکدا میرے پیغمبر نے نبیاں نو 2 رکھاں بڑھائیاں نے جڑے نبی سن عالم ارواح دے اندر بھی موجود سن تے مسجد اقصی دے اندر بھی موجود سن تے مرزا کانا اوتھے بولو مرزا کانا ہوتے اور جڑے نبی سنے انہاں اپنا وعدہ پورا کیتا ہے جڑے نبی سنے انہاں اپنا وعدہ پورا کیتا ہے اللہ ہن تو ہی سوال کرو گے درجی حضرت عیسیٰ علیہ السلام تے اللہ نے زندہ آسمانہ تے اٹھا لیے انہاں دا معاملہ کیے کیا وہ قرب قیامت آن گے اپنی نبوت چلان گے اپنی رسالت چلان گے نانا میرے پیغمبر نے فرمایا مسلم دی روایت ہے آپ فرماندے نے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام دا ایک مسجد منارے تے نزول ہوئے گا فجر دی نماز دا ٹائم ہوئے گا حضرت عیسیٰ علیہ السلام فرشتیاں دے پراں تے پیر رکھے اترن گے اللہ اکبر اللہ ہے کر کے مسجد دے اندر داخل ہون گے نہ تے لوگ جناب صفاں بڑھا کے کھڑے ہون گے امام مہدی مصلی تے کھڑے ہون گے حضرت عیسیٰ نوں آندیاں ویکھن گے تے مصلی تو سیڑتے ہو جان گے حضرت جی آجو تسی اللہ دے رسول ہو تسی اللہ دے پیغمبر ہو آؤ سانو نماز پڑھاؤ ساڑھے امام بن جاؤ حضرت عیسیٰ کہن گے مہدی آج نماز تم پڑھائیں گا اسی میں نماز پیچھے پڑھاں گا کیونکہ آج میں امام نہیں بن کے آیا آج میں محمد دا غلام بن کے آیا ہوں اللہ اکبر اللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ فرماندے نے محمد صلی اللہ علیہ وسلم
مرداں دے رو کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول نے تے خاتم النبی نے مفسرین نے تفسیر کر دیا بڑیاں سونیاں گلاں لکھیاں نے اللہ اکبر اللہ نے میرے پیغمبر نو 3 پتر دیتے نے تے 3 بیٹے سن بلوغت تے پہنچن تو پہلے ہی اپنے کول بلا لے اللہ اکبر اس واسطے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم محمد صلی اللہ علیہ وسلم مرداں دے نو کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول تے خاتم النبیین نے اللہ نے میرے پیغمبر دے بیٹیاں نو چھوٹی عمر ہی واپس بلا لیے کیوں وہ سوچ نہ لوے کہ حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسحاق نبی بنے حضرت اسحاق دے بیٹے حضرت یعقوب نبی بنے حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف نبی بنے وہ باپ کے اندر آن والا یہ نہ سوچ لوے کہ محمد دنیا تو چلے گئے نے تے ہونے نہ دے بیٹے نو نبوت مل جائے گی اللہ فرماندے نے سونیاں اسانو تیری اے تیرے پتران دی جدائی دی تکلیف برداشت ہے لیکن تیری ختم نبوت حرف برداشت اللہ تعالیٰ نے جتھے ختم نبوت دے عقیدے دے معاملے کے اندر کوئی شک بھی پیندہ بھی رہن دیتا ہاں بولو رہن دیتا اللہ اکبر اللہ ختم نبوت دا عقیدہ ایسا عقیدہ ہے اس عقیدے نو رب تعالیٰ نے اپنے قرآن دے اندر بیان کیتا ہے اور حضرات آئیے غور کرنا میرے ذہن میں ایک بڑی پیاری حدیث آ رہی ہے میں تانوں سناواں تہاڈا ایمان تازہ ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت رباط بن ساریہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام دے کڑوں سوال کیتا گیا سونیو تسی کدوں دے نبی ہو کدوں دے اللہ دے نبی ہو اللہ نبی پاک علیہ السلام فرمان دینے میرے صحابہ میں اوتوں دا اللہ دے ہاں نبی لکھیاں جدوں خود تک حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی نبی پاک نے اتھے حدیث پاک دے الفاظ نے آپ فرمان دینے انی اند اللہ کے مکتوبن انا خاتم النبی اللہ تعالیٰ نے او تو ہی میں نو خاتم النبیین لکھ دیتا سی حیدر ویکھے آڈے میرے پیغمبر السلام نے فرمایا اے دنیا تے جو کچھ بھی ہونا سی اللہ تعالیٰ نے سارا کچھ ایک کتاب دے اندر لکھ دیتا ہے وہ کتاب اللہ دے عرش تے رب دے کوڑے محفوظ ہے اللہ کو اقبلہ حضرت آدم تو لے کے قیامت تک جو ہونا سی اس کتاب کے اندر لکھیا گیا ہے کہ لکھیا کے سمدان اللہ فرماتے ہیں نون والقلم وما یسترون فرمایا سونیا سانو قسم قلم دی جو لکھ دیے اللہ اکبر میں کہہ سکنا ہے فیصلہ آبادیوں مدن پوریوں جتے قلم نے زمین لکھی ہونی ہے جتے قلم نے آسمان لکھی ہونے جتے قلم نے سمندران دی گہرائی لکھی ہونی ہے جتے قلم نے پہاڑان دی مضبوطی لکھی ہونی ہے جتے قلم نے چاند دی چاننی لکھی ہونی ہے جتے قلم نے سورج دی روشنی لکھی ہونی ہے اوتے قلم نے میرے محمد نو خاتم النبیین لکھیا ہے اوتے قلم نے میرے محمد نو خاتم النبیین لکھیا ہے اللہ کو اکبر اللہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمان سن لے یہ نوائے ہادی لا نبی آبادی لا نبی آبادی پڑھو نا خود میرے نبی نے
بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، جرأت نال بولو، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، ان کے بعد ان کا مرتبہ کوئی، ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو، پائے گا نہ لوگو، ذلی آبروزی اب کوئی پیغمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، تھے اصول جدل آپ کے سخن میں نظم ہو گئے گئے، نظم ہو گئے گئے، بھی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے گئے، ختم ہو گئے گئے، اونچی کو سبحان اللہ، تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے گئے، نظم ہو گئے گئے، بھی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے گئے، ختم ہو گئے گئے، بات گھر پہ آ کر، بات ہر پہ آ کر، ذات انفرادی، لا نبی آبادی، لا نبی آبادی، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی، لا نبی آبادی، گونج وادی وادی آپ کی منادی، لا نبی آبادی، لا نبی آبادی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ ہن قیامت آنی ہے کو نبی آنا، اللہ نے سونے نو ادوں ہی ختم نبوت دا تاج پہنا دیتا سی جدوں ہلے تک رب تعالیٰ نے حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی، وَآدَمُ فِي طِينَتِهِ، میرے پیغمبر فرماندے نے حضرت آدم ہلے تک مٹی دے اندر سن، اللہ نے میں نو ادوں ہی خاتم النبیین لکھ دیتا سی۔ پھر ذرا محبت نال کو تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، اللہ اکبر، اللہم صدقے جاواں، اے ایسا کیتا ہے عالم ارواح دے اندر بھی بیان ہویا، تے ادوں بھی اللہ تعالیٰ نے ختم نبوت دے عقیدے نو لکھ دیتا جدوں ہلے تک کچھ بھی کوئی نہیں سی۔ تے یاد رکھیا جے بڑی مشہور و معروف حدیث بخاری مسلم دی، اللہ اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا قیامت والے دن لوگ ہنج چلتے ہیں حضرت آدم کوڑے جان گے، جواب مل جائے گا، حضرت نوح علیہ السلام دے کوڑے جان گے، حضرت آدم ہی کہن گے میرے تو علاوہ اور کسے کوڑے چلے جاؤ، حضرت نوح بھی کہن گے میرے تو علاوہ اور کسے کوڑے چلے جاؤ، حضرت ابراہیم بھی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ، اللہ اکبر، اللہ حضرت موسیٰ بھی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے، تو جو میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ، تے حضرت عیسیٰ علیہ السلام ادھر ویکھیا جے ختم نبوت دی میں دلیل دین لگیاں، حضرت آدم ہی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ، حضرت نوح بھی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ، حضرت ابراہیم بھی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ، حضرت موسیٰ بھی کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ، تے جدوں لوگ چل دیاں حضرت عیسیٰ کوڑے جان گے، تے حضرت عیسیٰ اے نہیں کہن گے میرے تو علاوہ کسے اور کوڑے چلے جاؤ، بلکہ کی کہن گے اذهب الى محمد، اذهب الى
محمد صلی اللہ علیہ وسلم، جاؤ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کڑے چلے جو، پھر جا کے کہنا سونیو انت رسول اللہ و خاتم الانبیاء۔ عالم ارواح دے اندر بھی نبی پاک دی ختم نبوت دا تذکرہ، اللہ اکبر اللہ، تے عالم حشر دے اندر بھی نبی پاک دی ختم نبوت دا تذکرہ، تے قبر دے اندر بھی نبی پاک دی، اور جڑا ختم نبوت دا منکر ہے او قبر دے اندر بھی ذلیل، تے حشر دے اندر بھی ذلیل۔ اللہ اکبر اللہ، کامیاب او نہیں ہونا ہے جدے کڑے عقیدہ ختم نبوت ہوئے گا۔ اللہ اکبر اللہ، غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام فرماندے نے سیکون فی امتی کذابون ثلاثون کلہم یزعم انہ نبی۔ نبی پاک فرماندے نے میری امت دن اندر 30 جھوٹے نبی پیدا ہونگے، 30 قذاب پیدا ہونگے، سارے اندر دعویٰ ہوئے گا کہ اسی اللہ دے نبیوں۔ میرے پیغمبر فرماتے ہیں انا خاتم النبیین لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی، یاد کر لو، لا نبی بعدی، لا نبی بعدی۔ او کوئی ورگلام دی کوشش کرے، نوکری چھوکری دا لالچ دے کے، کو کینیڈا اور امریکہ، کو آسٹریلیا، کو انگلینڈ دی جناب ویزے دی گل کر کے لالے دین دی کوشش کرے، کہ کی کہنا لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ اللہ اکبر، آئیے اگلی حدیث سماعت فرمانا، نبی پاک علیہ السلام فرماتے ہیں میری مثال کہ نبیان دی مثال انجے، رحمت کائنات فرماتے ہیں بنا بیتن فاجملہ واحسنہ۔ آپ فرماتے ہیں میری تے نبیان دی مثال انجے، جویں ایک بندہ بڑا سونا محل بنام دے، بڑا سونا گھر بنام دائے، کہ او دے اندر ایک ایٹ دی جگہ چھڑ دیندہ ہے۔ اللہ جڑا بندہ وزٹ کرن واسطے آندہ ہے نا، جڑا اس مکان نو ویکھن واسطے آندہ ہے، جڑا اس کوٹھی نو ویکھن واسطے آندہ ہے، اس محل نو ویکھن واسطے آندہ ہے، کہندہ محل تے بڑا سونا بڑے، لیکن کاش جڑی ایٹ دی جگہ کھالی ہے، ایتھے ایٹ لگ جاندی تے محل سونا بن جاندہ۔ آپ فرماتے ہیں فَأَنَا اللَّبِنَةُ وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ۔ نبی پاک فرماتے ہیں میں نبوت دے محل دیو آخری ایٹاں، میرے پیغمبر فرماتے ہیں میں نبوت دے محل دی آخری ایٹاں، تے میں آخری نبیاں، میں نبیاں نو ختم کرن والا۔ اللہ اکبر اللہ، آخری نبی بن کے آن والے نبی پاک۔ ایک اور حدیث سماعت فرمانا، فرماتے ہیں انا قائد المرسلین ولا فقرا وانا خاتم النبیین ولا فقرا۔ نبی پاک فرماتے ہیں میں نبیاں دا قائداں لیکن فخر دی گل کوئی نہیں، میں آخری نبیاں لیکن فخر دے نال گل نہیں پیا کردا۔ ایک اور حدیث سماعت فرمانا، نبی پاک فرماتے ہیں ان لی اسماء، میرے کئی ایک نام نے، فرمایا انا محمد وانا احمد وانا الماغی وانا الحاشر وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ نبی پاک فرماتے ہیں میرا ایک نام محمد ہے، میرا ایک نام احمد ہے، میرا ایک نام ماغی ہے، میرا ایک نام حاشر ہے، میرا ایک نام عاقب ہے، تے عاقب دا معنی میرے بعد کو نبی، الذی لیس بعدہ نبی۔ اللہ اوے کائنات دے لوگو، اللہ دی قسم اگر کو نبی بننا ہوندا تے صدیق ورگا بندا، عمر ورگا بندا، عثمان ورگا بندا، علی ورگا بندا، حسن حسین ورگے بن دے۔ اے مرزا جی دی ایک آنکھ بھی کوئی نہیں، انہوں بلا رب نے نبی بنانا سی۔ اے ویکھیا جے میں تواڈے سامنے دو حدیثاں رکھاں تاکہ تواڈا ایمان پختہ ہو جائے۔ اگر نبوت ملنی ہوندی تے نبی پاک دے کسے صحابی نو ملدی، اگر نبوت ملنی ہوندی تے نبی پاک دے کسے دماد نو ملدی، اگر نبوت ملنی ہوندی تے نبی پاک دے کسے نواسے نو ملدی۔ اللہ اکبر، اے ویکھیا جے رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا لو کان بعدی نبی اللہ کان عمر. آپ فرماتے ہیں اگر میرے بعد کو نبی ہوندا تے کون ہوندا؟ کون ہوندا؟ عمر پتہ جے کون ہے؟ زمین تے مشورہ دیندے نے آسمانہ تو اللہ قرآن پاک دیاں ایتاں نازل کر چھڑ دے. ایڈی عظمت والے جس رستے تے چل دینے اور رستہ شیطان چھڑ دیندے. ایڈی عظمت والے نے ہن کر کے پتھر دا تکیہ بنا کے پتیاں دا بستر بنا کے مدینے دی دھرتی تے لیٹے نے. تے کیسر و کسرا تے بادشاہ اپنے ملات دے اندر بیٹھے کام دے پہلے نبی پاک فرماندے نے اگر نبی بننا ہوندا تے میرا عمر نبی بندا. اللہ کو اکبر. اللہ کائنات دے لوگ آئیے ایک اور حدیث رحمت کائنات علیہ السلام اسلام نے ہن کر کے ایک جنگ دیاں ایک غزوے دیاں تیاریاں کیتیاں نے. تے حضرت علی نو مدینے دے اندر رہن والیاں دا نگران مقرر کر دتے. حضرت علی میرے پیغمبر کول چل دے آئے. کہندے نے سونیو انہاں بچیاں دے اندر تے خواتین دے اندر مینوں چھڑ کے جا رہے نے. میرے پیغمبر فرماندے نے خلی کیا تو اس بات تے راضی نہیں؟ تیرا میرے ہاں انج مقام ہے جویں غدر تے موسیٰ دے ہاں غدر تے خرون دا مقام ہے. اللہ کو اکبر. ہن فضیلت تے بیان ہو گئی سی ایتھے ہی گل مک گئی سی لیکن شک پہ گیا سی کہ حضرت موسیٰ بھی نبی تے حضرت ہارون بھی نبی. اللہ او کئی جڑے بدبخت اج بھلے پھردے نے جڑے جناب صحابہ دے بارے بھی بکواس کردے نے تے نبی پاک دی نبوت دے بارے بھی بکواس کردے نے. کہندے نے جی جبریل نے آنا علی کولے سی تے بھل کے نبی کولے چلا گیا. ایڈی بے ایمان قوم ہے انہاں دیاں زباناں تو رب دے نبی بھی محفوظ صحابہ تے بعد وچ آن والے نے نا. انہاں دیاں زباناں تو تے اللہ دے پیغمبر و معصوم ہستی محفوظ کوئی نہیں. اللہ دے پیغمبر تے ایک پاسے رہے او فرشتے محفوظ کوئی نہیں جنہاں ساری زندگی گناہ ہی کوئی نہیں کیتا. کہندے نے جی جبریل بھول گیا. جبریل بھولدا جتھے رب نے بھیجیا جبریل ہو بولو. اللہ نے قرآن پاک نے جبریل نو کیا ہے امین کیا ہے روح الامین کیا ہے. جبریل کون ہے؟ امانت دار. جبریل امانت دار ہے. جبریل امانت دے اندر خیانت کرنے والے جتھے رب نے بھیجیا اوتھے ہی آئے. اللہ جو دے کے بھیجیا وہی لے کے آئے. شک پہ گیا نا حضرت موسیٰ بھی اللہ دے پیغمبر تے حضرت ہارون بھی. ہن آپ نے فرما دیتا سی کہ علی تیرا میرے ہاں مقام انج ہے جویں موسیٰ دے ہاں ہارون دا مقام ہے. تے نبی پاک ایتھے ہی بات ختم کر دیندے تے شک شبہ پہ جانا سی کہ ہو سکتا ہے نبی پاک دے بعد حضرت علی نے نبی بننا ہے. نا نبی پاک علیہ السلام نے حضرت علی دی فضیلت بھی بیان کر دیتی عقیدہ ختم نبوت بھی بیان کر دیتا. آپ فرما دینے علی تیرا میرے غام انجیے جنہیں حضرت موسیٰ دے گا حضرت خرون دا مقام ہے. لیکن علی گل سونے انہو لا نبی آبادی انہو لا نبی آبادی میرے بعد کو نبی میرے بعد نبی کوئی نہیں. اللہ کو اکبر. ایک اور حدیث سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو ذر رضی اللہ عنہ کو بیان کر دے. نبی پاک نے فرمایا یا ابا ذر میں تینوں ایک گل دساں ابو ذر اللہ دے نبیاں دے اندروں پہلا نبی حضرت آدم ہے تے آخری نبی محمد ہے. پہلا نبی کون ہے؟ آخری نبی کون ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم. ایک حدیث دے اندر آپ نے فرمایا تسی آخری امت ہو تے میں آخری نبیاں. تسی آخری امت ہو تے میں آخری نبیاں. تو آخری حدیث بیان کر کے دو واقعات بیان کر کے تھوڑی دی تاریخ بیان کر کے گل ختم کریے. 15-20 منٹ رہ گئے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا مسلم دی روایت حضرت ابو ہریرہ فرماندے نے رحمت کائنات نے فرمایا اللہ تعالی نے مینوں نبیاں تے 6 چیزاں نال فضیلت عطا کیتی ہے. اوتی تو جوامع الکلم اللہ تعالی نے مینوں جامع کلام دتا ہے. نبی پاک گل تھوڑی کریا کردے لیکن وزنی ہویا کردی سی. تے دوسرے نمبر تے نبی پاک فرماندے نے سر تو برعب اللہ تعالی نے
روب دے نال میری مدد کر دی. دوسری حدیث دے اندر وضاحت موجود ہے. آپ فرماندے نے میں ایک مہینے دی مسافت تے گناہ میرا روب دشمن دے دل دے اندر ڈال دیتا جاندے. تیسرے نمبر تے آپ فرماندے نے وا احلت لی الغنائم, اللہ تعالیٰ نے ساڈے واسطے مال غنیمت حلال کر دیتے. چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا وجعلت لی الارض طہورا ومسجدا, اللہ تعالیٰ نے میرے واسطے ساری زمین نو پاک بنا دیتا ہے, مسجد بنا. مطلب جتھے بھی نماز پڑھ لیے امت واسطے, نبی پاک دی امت واسطے آسانیاں نے. آپ فرماندے نے وارسلت علی الخلق کافہ, اللہ تعالیٰ نے میں ساری کائنات دے لوگاں واسطے نبی بنا کے بھیجیے. چھویں نمبر تے آپ فرماندے نے وختم بی النبیون, اللہ تعالیٰ نے میں ختم نبوت دا تاج پہنا کے بھیجیے. اللہ اکبر, اللہ میں قربان جاواں. اے جے نبی پاک علیہ السلام دی ختم قرآن پاک دی ایتاں کو 15 تانوں سنائیاں, کو 15 حدیثاں سنا دتیاں نے. ہن ختم نبوت دے عقیدے دی پہرے داری کتنی ضروری ہے. ادھر ویکھیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت فرما گئے. ایک بدبخت بد نصیب مسیلمہ کذاب ان نبوت دا دعویٰ کیتا ہے. ادھر صحابہ کرام تے نبی پاک دی جدائی تے وفات دا صدمے. ادھر حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او جڑا فلاں علاقے دے اندر مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتے او دے واسطے لشکر روانہ کیتا. کوئی صحابہ کہنے لگے ابو بکر جی ہلے تک وقت نہیں, تھوڑی دیر ٹھہر جاؤ, اللہ اکبر, اللہ فتنیاں سار اٹھا لیے. تے ابو بکر رضی اللہ تعالیٰ کو فرماندے نے کوئی نام ہی لڑے. ابو بکر اکیلا گھوڑے تے چڑھ کے ختم نبوت دے منکراں نال جنگ کرے گا. ختم نبوت دا سب تو پہلا مجاہد کون نے؟ بولو کون نے؟ را جرت نال بولو. ختم نبوت دے سب تو پہلے مجاہد کون نے؟ ختم نبوت دے پہلے چوکیدار, پہلے پہرے دار حضرت ابو بکر نے رضی اللہ تعالیٰ عنہ. پھر حضرات ایک بڑا تاریخی کارنامہ ہویا. واشی بن حرب جنہ حضرت امیر حمدہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا. کہنے لگے جدو میں نے پتا چلیا نا اس بدبخت نے نبوت دا دعویٰ کیتا ہے, کہنے لگیا میرے دل وچ خواہش پیدا ہوئی آج حضرت امیر حمدہ دے قتل دا بدلہ دین دا موقع کیوں نہ ہوئے, انہوں قتل کر کے آج میں اللہ دی بارگاہ دے اندر سرخرو ہوما. اتنا بڑا اسلام نو نقصان پہنچائے, آج میں اسلام دی مدد واسطے, آج میں ختم نبوت دی چوکی داری واسطے کردار ادا کرے. ایک گل یاد رکھے آجے اسلام دا اے حسن ہے, بندہ چاہے جتنا مرضی گناہگارے جدوں کلمہ پڑھ لیندے پاویں کوئی بھی اللہ زندگی دے سارے گناہاں نو. کئی بدبخت حضرت ابو سفیان دے بارے بکواس کر دینے, حضرت ہندہ دے بارے بکواس کر دینے جیوں نہ فلان کیتا فلان کیتا. ہاں حضرت ابو سفیان نے میرے پیغمبر دے مد مقابل آکے جنگاں کیتیاں نے, لیکن جدوں کلمہ پڑھ لیا اسلام دی خوبصورتی ہے ایک کلمہ بندے دے زندگی دے سارے گناہاں نو معاف کر دیں دے. اے واشی بن حرب ضرور انہا حضرت امیر حمدہ نو شہید کیتا سی, لیکن انہا ایڈا کلمہ پڑھ لیا, ایڈا وڈا کارنامہ سر انجام دیتا. فرمان دے رہے ہیں کر کے چل دیاں میں نو پتا چلیا فلان جگہ تے بدبخت مسیلمہ کھڑائے, چھوٹا جیا تیر ماری ہے, یہ دے سینے دنوں تیر پار ہو گیا, زمین تے گر گئے. دوسرے صحابی اگے بڑے نے او دی گردن تن تو جدا کر دیتی ہے. قیامت تک آن والے لوگاں نو دسیے جڑا ختم نبوت دا منکر ہے انہوں دنیا تے رہن دا حق, انہوں دنیا تے رہن دا حق کوئی نہیں. اللہ اکبر اللہ. ایک اور واقعہ پیش آیا, غور کریا دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت خبیب بن زید انصاری رضی اللہ تعالیٰ نے کر کے نا چل دیاں جمامہ بچو انہاں دا گزر ہویا. اے بدبخت مسیلمہ کذاب یا بعد نے لکھے اشود انسی. اللہ اکبر اللہ. کائنات دے لوگ انہیں بلا لیا, اے مسیلمہ بن کذاب نے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ کہنے لگیا کیا تو محمد رسول اللہ نو اللہ دا نبی مرنے؟ حضرت
حبیب فرماندے نے ہاں میں اللہ دا نبی مننا وا کہن لگیا مینوں نبی مننے حضرت حبیب فرماندے نے میں تینوں نبی نہیں مندا اے بار بار کہندے حضرت حبیب فرماندے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے انہیں کی کیتا ہن کر کے حضرت حبیب دا سجا بازو کٹ دیتا ہے کہندا ہے ہن دس محمد نو آخری نبی مننے یا مینوں نبی مننے تے حضرت حبیب کہندے نے اشہد اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ اللہ دوسرا بازو بھی کٹ گیا پاؤں کٹ دیتے جسم دا آنگ آنگ کٹیا ڈاریا سی اللہ اکبر اللہ حضرت حبیب دی زبان تے کوئی جملہ سی اور مسلمہ جو تیرا دل کر دے کر لے لیکن میں اپنے نبی دی ختم نبوت دا منکر نہیں ہو سکتا اپنے نبی دی ختم نبوت دا انکار نہیں کر سکتا امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے فلم یزل یقتعو اربن اربن فہو ثابت علی ذالکا حضرت حبیب دا ہن کر کے انگ انگ کٹیا جاندہ سی انگ انگ کٹوا کر کے شہید ہو گئے نے لیکن اپنے موقف تو پیچھے ہٹے صحابی نے جامع شہادت نوش کر لیے لیکن اللہ دی قسم ختم نبوت دے عقیدے دا اظہار کر دیتا ہے ختم نبوت دے عقیدے دا پرچار اور میں نے تو انہوں سمجھا دیتے ختم نبوت پہ ہم جان لٹائیں گے اٹھے گا کوئی فتنہ ہم راکھ بنا دیں گے ختم نبوت پہ ہم جان لٹا دیں گے اٹھے گا کوئی فتنہ ہم راکھ بنا دیں گے ختم نبوت کا پہلا جو مجاہد گئے ختم نبوت کا پہلا جو مجاہد گئے پوچھے گا اگر کوئی ہم صدیق دکھا دیں گے پوچھے گا اگر کوئی ہم صدیق دکھا دیں گے ختم نبوت پہ ہم جان لٹا دیں گے ایک اور نے عد کر کے عقیدہ دیدار کیتا پہچان کا مسئلہ ہے یہ جان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے پہچان کا مسئلہ ہے جان کا مسئلہ ہے پہچان کا مسئلہ ہے جان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے یہ فیصلہ پکا گئے منکر اس کا کافر گئے یہ فیصلہ پکا ہے منکر اس کا کافر ہے یہ میرا نہیں نبی کے فرمان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے تو سب بول کے کہنا ایمان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے ٹلے ٹلے ذرا گوڑے چھڑ دیو بیدار ہو کے ختم نبوت دے عقیدے دا اظہار کرو پرچار کرو ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے ترمیم اس میں کوئی انسان کیسے کر دے ترمیم اس میں کوئی انسان کیسے کر دے رب نے کیا بیان یہ قرآن کا مسئلہ ہے رب نے کیا یہ بیان قرآن کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے نقطہ نہ اس کا کوئی ہم نہ مٹانے دیں گے نقطہ نہ اس کا کوئی ہم نہ مٹانے دیں گے آقا سے اپنے عہد و پیمان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے اور بڑا پیارا جملہ دی محبت دزار کرے اڈے ویکھے اڈے کیڑے کیڑے صدیق اکبر دی نوکر غلام بیٹھے نے جنگ یمامہ لڑ کر
صدیق نے بتایا ہے، جنگ یمامہ لڑ کر صدیق نے بتایا ہے، یہ کاغذی نہیں ہے میدان کا مسئلہ ہے، یہ کاغذی نہیں ہے میدان کا مسئلہ ہے، ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے، مال پیسے بندے نو فطور تائیں لجاندہ ہے، مال پیسہ بندے نو فطور تائیں لجاندہ ہے، نشہ یا شراب سرور تائیں لجاندہ ہے، کوئی کار بنگلہ کوٹھی کار بنگلہ غرور تائیں لجاندہ ہے، سچا پیار محبانو دور تائیں لجاندہ ہے، کٹ کے گھنیریاں چو نور تائیں لجاندہ ہے، جنت وچ بیٹھی ہوئی حور تائیں لجاندہ ہے، ختم نبوت والا کم بڑا چنگا ہے، اے کوئی عقیدات خود تائیں لجاندہ ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ کے وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ ختم نبوت دے عقیدے دے دفاع واسطے صحابی نے جوانی لٹا دیتی، اپنے جسم دا آنگ آنگ کٹوا لیا، لیکن ختم نبوت دے عقیدے تے آن چھان دیتی۔ اللہ اکبر اللہ۔ پھر اسے دور دا حضرت صدیق اکبر دے دور دا واقعہ حضرت ابو مسلم خولانی عبداللہ بن صوب رحمہ اللہ تعالی، بہت بڑے کبار سے تابعین دے اندر انہاں دا نام آمدے۔ اللہ اکبر اللہ۔ انہاں اپنے علاقے دے اندر جمم دے اندر اے اسود انسی انہیں بلا لے ابو مسلم خولانی رحمہ اللہ نو، کہنے لگیا میں نو نبی مننے۔ حضرت ابو مسلم فرمان لگے نہیں مندہ، محمد نو نبی مننے، کہنے لگے جی مننا مان۔ یہ بار بار انہیں گل دہرائی، حضرت ابو مسلم کہنے لگے تینوں نہیں مندہ، نبی پاک نو نبی مننا مان۔ بلکہ بعد روایت اندر آندھے کہ جدو پوچھتا ہے نا میں نو نبی مننا ہے، یہ حضرت ابو مسلم فرمان دے میں نو تیری گال سن دی، میں نو تیری گال سن دی۔ ختم نبوت دے منکر دی گال بندے تے اثر انداز ہوں دی۔ اللہ اکبر۔ عقیدہ مضبوط ہوئے نا، پھر ٹکٹاں تے ویزے اثر کر دے، پھر نوکریاں اثر کر دیاں۔ آج کل بڑا سلسلہ ٹرینڈ چل رہا جی، نوکری مل جائے گی، فلاں مل جائے گا۔ کئی علماء کو آ کے فتوے پوچھ دینے در جی بڑے تانگا، روزگار تو بڑے تانگا، تے اے ویزا لے لیے۔ اللہ اکبر اللہ دی قسمیں نبی پاک دے صحابہ نے تابعین نے پیرا دے کے وکھائے، کسی قسم دا کوئی بھی لالچ اس عقیدے دے اندر نرمی پیدا کردہ۔ حضرت ابو مسلم فرماندے نے میں نو نہیں سندا، یہ کہنے گے اچھا ایڈی تو ہی میرے دربار دے اندر کھڑے ہو کے تے میری تو ہی نہیں کرنا ہے، انہیں کہ آگ کٹھی کیتی جائے۔ آگ کٹھی کیتی گئی، حضرت ابو مسلم خولانی رحمہ اللہ تعالی آگ دے اندر سٹ دیتا گیا۔ اللہ دی قسمیں آگ بجھ گئی، لیکن حضرت ابو مسلم خولانی نو کچھ ہویا، ختم نبوت دے پہرے دار دے کپڑے بھی سڑے۔ ہائے صدقے جہاں باہر نکل آئے نا تے ایدے اسود انسی دے کرندے کہنے لگے انہوں شہروں کڑ دے نہیں دے تیرے منن والے خراب ہو جانے نے۔ حضرت ابو مسلم خولانی رحمت اللہ علیہ اتھوں چلے تے مدینہ پاک چلے گئے، آپ فوت ہو گئے سن۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو مسلم نے نبی پاک نو ویکھیا، او بولو ویکھیا، لیکن کیسا عقیدہ ہے، آگ دے اندر چلے گئے نے، لیکن نبی پاک دی ختم نبوت دا انکار ہے۔ بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی۔ اسی ویکھیا سونے نو، او بولو ویکھیا نہیں ویکھیا، لیکن اللہ دی قسمیں تو آڑے اندروں کوئی بھی ایسا بندہ نہیں جڑا نبی پاک دی ختم نبوت تے مرن واسطے تیار نہ ہوئے۔ بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار
عالم کیا ہوگا، ابو بکر ادھر عثمان ادھر، ابو بکر ادھر عثمان ادھر، حیدر گئے ادھر عمر گئے ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر صلی وسلم دی ختم نبوت واسطے اتابی نے حضرت ابو مسلم خولانی نے آگت کے اندر چھلانگ لگا دیتی ہے، لیکن اپنے عقیدے تے حرف نہیں آن دیتا۔ ایتھوں چل دیا نا مدینہ پاک چلے گئے، حضرت عمر نے ویکھیا کستون دے قریب نا حضرت ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نماز پڑھ دے پہنے، حضرت عمر چل دے قریب آگے بہ گئے، یہ نماز تو فارغ ہوئے نے، پوچھن لگ گئے یار تو کتھوں آئے، کہنے لگے میں یمن وچوں آیا۔ وہ واقعہ بڑا مشہور ہو گیا سی، آگ دندروں زندہ بچ جان والا، کہنے لگے یار اوتھے ایک واقعہ پیش آئے، اس بندے دا کی حال ہے، وہ بندے دی کی جناب کفیت ہے۔ حضرت ابو مسلم فرماندے نے میں ہی وہ بندہ ماں۔ حضرت عمر اٹھ پہنے، حضرت ابو مسلم اٹھا لئے، اینڈ سینے نہ لا لئے، نالے روئی جا رہے نے، اینڈ نال بازو پکڑ کے حضرت ابو بکر دے کوڑ لے کے چلے گئے نے۔ ابو بکر و عمر دے درمیان ابو مسلم بیٹھ گئے نے، اے حضرت عمر دیاں اکھاں وچ آنسو نے، ختم نبوت تے چوکیدار تے پہرےدار نو ایک عمر روندے پہنے تے کہندے پہنے اللہ تیرا لاکھ شکر ہے، عمر نو مرم تو پہلا اس بندے نال ملاقاتاں کرا دیتیاں نے جس بندے نال تو انج دا معاملہ کیتے جویں دا معاملہ اپنے ابراہیم خلیل نال کیتا سی۔ اللہ اکبر، ختم نبوت دا پہرے دار او دے کپڑے بھی جل دے۔ اللہ اکبر، ہووے سچا، ہووے ختم نبوت دا چوکی دار پکا، گلاں بڑیاں کروالیاں میرے برادر ٹائم ہو گئے، آئیے غور کرنا تو جو کرنا، آخری بات کرنا، بات ختم کرنا۔ میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی ختم نبوت دا ہر دور دے اندر علماء نے، محدثین نے، صحابہ نے، تابعین نے اپنا انہاں دے ختم نبوت دے دفاع واسطے کردار ادا کیتے۔ محدثین دندرو امام ابن جریر رحمہ اللہ، امام بغوی رحمہ اللہ، امام ابن جوزی رحمہ اللہ، امام رازی رحمہ اللہ، امام قرطبی، امام بیضاوی، امام ابن کثیر، امام جلال الدین سیوطی، علامہ شوکانی، ابن خبان، ابن قیم، امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ۔ اللہ دی قسم ایک ایک دی گل سناواں بڑا وقت درکار ہے۔ ہر صحابی نے، ہر تابعی نے، ہر امام نے، ہر محدث نے اپنے اپنے دور دے اندر ختم نبوت دے عقیدے دا دفاع کیتا ہے۔ آئیو آجو قریب دی گل سنائیے تے گل مکائیے۔ اللہ اکبر، 1891 اے مرد بے ایمان نے پہلے مسیح موعود دا دعویٰ کیتا ہے، پھر 1901 دے اندر نبوت دا دعویٰ کیتا ہے۔ اللہ اکبر، اس دور دے اندر 1891 دے اندر غور کرے آجے علماء نے اپنا کردار عطا کیتا۔ جدو اس بے ایمان نے دعویٰ کیتا ہے نبوت دا، اللہ دی قسم آغا شورش کشمیری جنہیں جناب بڑیاں ساریاں کتاباں لکھیاں نے، اپنی آخری کتاب تحریک ختم نبوت دے اندر لکھ دینے، اے جڑا مردہ قادیانی سی، یہ دے سامنے سب تو پہلا جنہیں ختم نبوت دا چنڈا بلند کیتا ہے اور کوئی نہیں سی، اہل حدیثاں دے سر خیل مولانا محمد حسین بٹالوی سن رحمت اللہ علیہ۔ اللہ اکبر، تاقب کیتا پوری جرت نل، پھر فتوہ لکھیا کفر دائے دے خلاف، اپنے استاد اس وقت دے شیخ القل سید نذیر حسین محدث دلوی رحمت اللہ علیہ انہاں دے سامنے جا کے فتوہ پیش کیتا، شیخ صاحب نے دستخط کیتے، پھر ہندوستان دے طول و عرض دے اندر جا کے 200 علماء کرام، علماء دیوبند، علماء بریلی
بریلی دے دستخط کروا کے اس بے ایمان نو کافر قرار دیتا. اللہ اکبر اللہ. پھر کائنات دے لوگوں مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ تعالی نے ہر موقع اس بے ایمان دا تعاقب کیتا. اس تو بعد ہے شیخ الاسلام مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ تعالی انہاں دے بارے ہے ختم نبوت دے مجاہد مولانا اللہ وسایا دیوبندی حنفی لکھ دینے تذکرہ مجاہد ختم نبوت دے اندر مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ دے حوالے لکھ دینے اے شیخ الاسلام مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ نے مرزے دا اس قدر تعاقب کیتا. وہ دن مناظرے کیتے, وہ دن مباحثے کیتے, وہ دن مقابلے کیتے کہ انہاں اس وجہ کر کے مناظریاں مباحثیاں مقابلیاں دی وجہ کر کے مولانا ثناء اللہ امرسری نو لوگ شیر پنجاب کیا کرتے سن. تے ایڈا تنگ آ گیا سی بے ایمان مرزا بے ایمان. انہیں کیا اللہ سونیا میں تیرے کو دعا کرنا ماں اگر میں اس معاملے دے اندر جھوٹا ماں ثناء اللہ میرے نال جو کر رہی ہے میں اگر اس معاملے دے اندر جھوٹا ماں تے اللہ میں کوئی وبائی مرض دے اندر مبتلا ہو جاواں. اگر اے جھوٹ ہے تے وبائی مرض دے اندر مبتلا ہو جائے. اللہ اکبر اللہ. اللہ تعالی نے اے بھی فتح علماء اہل حدیث دے نام کی تھی. فاتح قادیان دے نام تو حضرت ثناء اللہ امرسری رحمہ اللہ نو یاد کیتا جاندا ہے. اللہ دی قسم مرزا بے ایمان حیضے دی مرض اے بھی وبائی مرض ہے. حیضے دی مرض دے نال اپنے گھر دے اندر ہی اپنے کمرے دے اندر ہی کمرہ ہی واش روم بن گیا اوتھے ہی مر گیا. اور مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ او دے مرن تو 40 سال بعد زندہ رہے اور آج بھی سرگودے دے اندر انہاں دی قبر موجود ہے. اسی طرح مولانا عبدالحق غزنوی رحمت اللہ کی تعالی اللہ اکبر اللہ پہلا کفر دا فتوہ مرزے دے خلاف لگان والے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ اہل حدیث سب تو پہلا مناظرے کا چیلنج کرنے والے مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ اہل حدیث. اور تیسرے نمبر تے اکو مبالہ ہوئے مرزے دے نال مولانا عبدالحق غزنوی رحمت اللہ تعالی دا. اللہ اکبر اللہ. اس موبائلے دے اندر اللہ دی قسم اس بے ایمان نے بھی گلاں کیتیاں مولانا عبدالحق نے بھی گلاں کیتیاں. اے بے ایمان ذلت رسوائی دی موت مر گیا. مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ بڑی عزت وقار نال اے مرن تو بعد زندہ رہے اور اللہ تعالی نے بڑی اچھی موت عطا کی تھی. میرے بھائی ختم نبوت دی تحریک دے اندر اسی طرح 7 ستمبر 1974 پاکستان دی تاریخ دا بڑا اہم دن جس دن پاکستان دی پارلیمنٹ دے اندر اے ختم نبوت دے ڈاکواں نو مرتد قرار دیتا گیا بے ایمان تے کافر قرار دیتا گیا. ہن وقت دا تقاضا ہے وے جویں انہاں نو کافر قرار دیتا گیا ہے ایویں مرتد قرار دے کر کے انہاں نو جناب اسلام دی حد لگائی جائے جڑا ختم نبوت دا منکر واجب لیکن قتل کون کرے گا؟ ریاست کرے گا. کون کرے گا؟ بولو کون کرے گا؟ ریاست کرے گی. کیونکہ نبی پاک نے من بدل دینن فہوا قاتل جڑا بندہ اپنا دین بدل دے انہوں قتل کرنا چاہیے. او دی گردن تن تو جدا کرنی چاہیے. یہودی غیر مسلم، عیسائی غیر مسلم، ہندو غیر مسلم، سکھ غیر مسلم. قادیانی کونے مرتد کونے کونے مرتد قادیانی کونے مرزائی کونے مرتد تے مرتد دی صدا کی ہے او دا سر تن تو جدا کیتا دے. ختم نبوت دا جڑا منکر ہے او دا سر تن تو جدا کیتا دے. بڑیاں ساریاں باتاں کرن والیاں گرمی دی شدت ہے. اللہ تعالیٰ کو دعا ہے جویں ساڈے اسلاف نے ختم نبوت دے عقیدے دی حفاظت واسطے پہریداری واسطے اپنا کردار ادا کیتے سانوں بھی اپنا کردار ادا کرنا چاہیے. ادا کرو گے انشاءاللہ جی میں نموسے سے آبا و اہل بیت بل ماشاءاللہ قومی اسمبلی دنوں سینٹ دنوں پاس ہو کے صدر کوڑے چلا گیا کہ او دی قسمت اگے ہو بولو او دی قسمت پاس تے ہو جانا ہے اگے قسمت ہو دی قسمت ہو دی. ایویں انشاءاللہ اے بھی وقت آنا ہے ختم نبوت دے منکران دے بارے بھی انہاں دی جڑی سزا ہے او دا بل بھی
جی میں صحابہ اہل بیت دی عزت نموز دا چنڈا لہرائے گا انشاءاللہ میں نبی پاک دی ختم نبوت دا چنڈا بھی لہرائے گا۔ اور میں نو یاد آئے حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن میرے نال وعدہ کر دے ہو کہ ختم نبوت دے منکران دا تعاقب جاری رہ گا۔ فرمایا کر دے سن ختم نبوت دے منکران دا تعاقب انشاءاللہ جاری رہے گا، زندہ رہاں گے عقیدہ ختم نبوت دا دفاع کر دے رہاں گے۔ آخر دعوانا الحمدللہ۔